نماز مرد بھی ادا کرتے ہیں، نماز
والا کوئی بندہ ہے، مرد یا عورت ہے، اللہ نے دین دی تقسیم کے اندر اجر دی کمی بیشی کسے واسطے نہیں رکھی، سارے برابر اجر اللہ عطا کر دے۔ آئیے اللہ کے قرآن پہ غور کیجئے، اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے سورۃ النساء کی آیت نمبر 124 ہے، اللہ کا اعلان ہے، اللہ فرماتے ہیں وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ وَأُنثىٰ، اللہ فرماتے ہیں عمل نیک کرے، پاویں مرد کرتا ہے، من ذکر، ذکر کرتا ہے، بندہ کرتا ہے، اور انثیٰ یا عورت نیک عمل کرنے والی، وَهُوَ مُؤْمِنٌ، شرط اے کہ مومن ہوئے، اللہ فرماتے ہیں فَأُولَٰئِکَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، اللہ انہوں جنت عطا فرمائے گا، اللہ انہوں جنت دے اندر محل عطا فرمائے گا، وَلَا يُظْلَمُونَ اللہ فرماندے نے عمل کرنے والا مذکر ہوئے یا مؤنث ہوئے، مرد ہوئے یا عورت ہوئے، جیڑا بھی عمل نیک کرے گا، جیڑا بھی عمل ایسا کرے گا، اللہ کی نگاہ والا عمل کرتا ہے، قیامت کا دن ہوئے گا، اللہ کے دے عملوں توڑ کے تے پورا پورا بدلہ عطا فرمائے گا۔ اللہ دے نزدیک کوئی تقسیم نہیں، اللہ نے تے تقسیم ہی مکا دیتیاں، اللہ نے بانڈی ختم کر دیتی ہے، اے تے مذکر تے مؤنث کی تقسیم ہے، ایتھے دنیا دے اندر اساں تقسیماں بنائیاں نے، اے جناب فلان برادری دا بندہ ہے، ایدا فلان برادری دے نال تعلق ہے، ایدا فلان قبیلے دے نال تعلق ہے، ایدا فلان جناب کاسٹ دے نال تعلق ہے، ایدا جناب فلان سٹیٹس ہے، فلان عہدہ ہے، اے جناب فلانے بندے نوں نہیں مل سکتے، فلانے دے نال دا تعلق نہیں بن سکتا، میں فلانے نال تعلق نہیں بناؤنا، فلانے نال رشتہ نہیں بناؤنا، وجہ کی ہے میری تے انہاں دی ذات نہیں رلدی، اے ساڈیاں تقسیماں نے جناب، ساڈی برادری نہیں رلدی، ساڈا قبیلہ نہیں رلدا، پھر قبیلہ رل جائے، قبیلے وچ سٹیٹس نہیں رلدا، ایک بھرا نوں اللہ پیسے عطا کر دے، دولت عطا کر دے، محل دے ماڑیاں دا مالک بن جاندا ہے، دوجا بھرا مزدوریاں کردا ہے، دیہڑیاں لاوندا ہے، ایدی پوری نہیں پیندی، دوواں وچ فرق پہ چکیا ہے، دوواں وچ فرق بن چکیا ہے، ہن رشتے بناؤن دی گل آندی ہے تے آندا اپنے سٹیٹس نوں ویکھاں گے، اپنی برابری نوں ویکھاں گے، اپنی برابری دے لوگ ویکھاں گے، چودھری جی، جناب سردار جی، مولانا صاحب، اے جناب فلاں صاحب، تہاڈی برابری کرن والا کون ہے؟ کہڑا جڑا تہاڈی برابری کرے؟ ساڈی برابری وہ کرے گا جدا بینک بیلنس ساڈے برابر ہوئے گا، ساڈی برابری وہ کرے گا ساڈے نال رل کے چلن دے قابل ہوئے گا، جدیاں زمیناں ساڈے جنیاں بھاویں نہ ہون لیکن ہونیاں ضرور چاہیدیاں نے، اے میری تے تہاڈی تقسیم ہے، اللہ دی تقسیم کی ہے، آئیے اللہ دے قرآن تے غور کیجئے، آواز آندی ہے یا ایھا الناس، اے سورۃ حجرات نکل آئی ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الناس، او کائنات دے لوگو، انا خلقناکم من ذکر و انثیٰ، اسی تہانوں ایک مرد تے ایک عورت اندروں پیدا کیتا ہے، تہانوں اساں ایک مرد تے ایک عورت اندروں وجود عطا فرمایا ہے، وجعلناکم شعوبا و قبائل، پھر تہاڈے قبیلے تے برادریاں بنا دتیاں نے، پھر تہاڈیاں ذاتاں بنا دتیاں نے، پھر تہاڈے قبیلے بنا دتے نے، اے عرشاں والیا ربا، اے قبیلے تے ذاتاں کیوں بنائیاں نے؟ اللہ فرماندے نے اس واسطے بنائیاں نے
شملہ اچا ہو جائے، اس چیز دی نشانی نہیں کہ تو اچا ہو گئے. اچا کون ہے؟ اللہ فرماتے ہیں ان اکرمکم عند اللہ اتقاکم. اچا ہوئے جڑا رب کولوں ڈریا کردا ہے. اللہ کولوں ڈرن والا بھاویں مذکر ہوئے بھاویں مؤنث ہوئے، مرد ہوئے یا عورت ہوئے، جیڑا بھی اللہ کو ڈرے گا اللہ مقام عطا فرماتا ہے. ایک بی بی اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئی تے آ کے کہن لگی اللہ دے نبی جی میرے واسطے دعا کرو، مینوں مرگی دے دورے پیندے نے، اللہ میرے دورے ختم کر دے، بیماری مکا دے. تے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بی بی مرگی دی بیماری ختم کرونی ہے کہ جنت چاہیے؟ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے بی بی مرگی ختم کرونی ہے، بیماری ختم ہو جائے یا اللہ تینوں بدلے وچ جنت عطا کر دے. اے نے وہ لوگ جنہاں نے نیک عمل کیتے تے اللہ نے انہاں نوں بدلے اندر جنت دیاں گارنٹیاں عطا فرمائیاں. اے بی بی کہن لگی اللہ دے نبی جی مینوں جنت چاہیے. یاد رکھو مسلمان تے بیماری بھی آوے اللہ بیماری نوں مسلمان واسطے دعاواں کو معافی دا ذریعہ بنا دیندے نے. بیماریاں آ جان انہاں بیماریاں دے اندر اللہ دیاں ناشکریاں نہ کریا کرو. اے دے تے بیماری ہونی سی کام تو چنگے نہیں سی. ساڈے مثالاں دیندے نے فلانا منجی تے پہ گیا کام چنگے نے، کرتوت چنگے ہون تے بیماریاں نہیں آندیاں. کرتوت چنگے ہون تے بیماریاں نہیں آندیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا مسلمان بیمار ہو گیا اللہ نے بیماری عطا فرمائی ہے، بیماری کٹ دے، اے بیماری دا مقابلہ کر دے. اللہ اے دی بیماری دے مقابلے دی وجہ تو اے بندہ بیماری دے اندر اللہ دا شکر ادا کر دے، بیماری دے اندر اللہ دا شکریہ ادا کر دے، ہر حال دے اندر اللہ دا شکر کر دے، اللہ دے شکوے نہیں کرتا. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے اس بندے نوں اللہ ایک بیماری کٹن والا بندہ ہے، انہیں بیماری کٹی ہے، انہوں بیماری کٹن دی وجہ تو اللہ بھی گناہاں تو جنی بیماری بد دیئے او میں اللہ انہوں گناہاں تو پاک فرما دے نے. بیماریاں دے اندر اللہ دی ناشکری نہ کریا کرو، بیماریاں دے اندر کسے نوں تانے نہ دیا کرو، بیماریاں دے اندر کسے نوں مینے نہ دیا کرو، بیماریاں دے اندر لوکاں دی تیمارداری کریا کرو. اسی تیمارداری کرنے ایک تیمارداری آمینہ دلال علیہ السلام نے دسی ہے. بیمار دی تیمارداری کریا کرو، بیمار دی عیادت کریا کرو. اسی بھی مریض دی عیادت کرنے تے اللہ نہ کرے مریضاں دی عیادت واسطے ایک مریض دی عیادت واسطے دیہڑی وچ 10 بیبیاں کٹھیاں اپن پچھڑ عیادت کر کے ٹر جانا تے شام نو پکی گل مسیح تے اعلان ہوئے گا جناب فلانے صاحب ٹپ گئے نے. خبراں ہی انیاں کو سنا دینیاں نے اوتھے منجی تے بیٹھ کے فلانے نوں بھی یہ بیماری سی، فلانے نوں بھی یہ بیماری، فلانے نوں بھی یہ بیماری، وہ بھی مر گیا سی، وہ بھی مر گیا سی، وہ بھی مر گیا سی، وہ بھی مر گیا سی. بی بی ہن اے چاہندیاں جے جدی منجی کول بیٹھ کے پتہ کرن آئیاں جے یہ بھی مر جائے. انج نہ آکھیا کرو بیبیاں نوں بھی عادت ہوندی ہے تے بندیاں نوں بھی عادت ہے. کوئی بیمار ہو جائے اس بیمار دا پتہ کر دیو، اس بیمار دے کول جایا کرو، او دی دل جوئی کریا کرو. جاندے اور کچھ نہیں
تے مکوانا ٹپ دیا راہ وچ آوندیا جناب بیمار دا پتہ کرن چلیا درجن کیلیا بھی لے آیا کرو بیمار دا پتہ کرن چلیا بیمارداریاں کرنیاں نے میں اگے تانوں یہ بیمارداری دا اجر سناواں گا اللہ دی قسم اگر اللہ نے تانوں ایمان دی دولت دے نال مالا مال کیتا ہے تہاڈیاں طبیعتاں راضی ہو جان گیاں بیمار دی بیمارداری کرن دے اللہ نے کنے اجر رکھ چھڑے نے بیمار بیماری دے اندر پہ ہے اے بیمار دے گناہ دے اللہ معاف کر دے ہی نے جیڑا بندہ بیمار نو ملن جاندا ہے بیمار دی بیمارداری کرن جاندا ہے بیمار نو خبراں سنان نہیں جاندا بیمار نو ہسپتالاں دی رپورٹاں دین نہیں جاندا بیمار نو ڈاکٹراں دی رپورٹاں دسن نہیں جاندا بیمار نو حکیماں دی گلاں دسن نہیں جاندا بیمار نو مرض دا جناب سختیاں دسن نہیں جاندا بلکہ بیمار دے کول جا کے بیٹھ کے حوصلہ دیندا ہے اے دی دل جوئی کردا ہے اے دے کول بہندا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے ہیں جنی دیر بیمار کول بیٹھا رہندا ہے اے بیٹھا بیمار دے کول بیمار دی بیمارداری کردا ہے جنی دیر بیمار دے کول بیٹھا رہندا ہے اللہ اے دے دفتراں وچوں اے دے گناہاں نوں معافیاں عطا کردے رہندے نے بیمار دی بیمارداری کریا کرو بیماراں دی بیمارداری کریا کرو آمینہ دے لال علیہ السلام دے کول اے بیمار خاتون آئی ہے بیمار بی بی آئی ہے تے آگے آندی ہے سونے محبوب علیہ السلام دی میرے واسطے دعاواں کرو تہاڈیاں دعاواں اللہ موڑدا نہیں دعاواں والے ہاتھ چک دیو اللہ مینوں بیماری تو شفا عطا کر دے میریاں بیماریاں دور کر دے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا بی بی شفاواں چاہیے کہ جنت چاہیے ہن ایتھوں کوئی اے نہ سمجھے ہن مولوی کول دعا کران نہیں جانا مولوی نے فتویٰ دیتا ہے کہ جنت چاہیے کہ شفا چاہیے بیماریاں تو شفاواں منگنیاں چاہیے نے اللہ بیماریاں تو شفاواں عطا فرمائے جڑے ہسپتالوں کے اندر بیمار پے نے جمعے دا ٹائم ہے جمعہ پڑھن بیٹھے ہو دعا کرو جننے بھی مریض ہسپتالاں دے اندر گھراں دے اندر بیماریاں چ مبتلا نے اللہ سارے نوں شفا عطا فرمائے آمینہ دے لال علیہ السلام نے ایک راہ دے دیتی ہے ایک منظر دا تعین کر دیتا ہے بیمار ہو جاؤ تے اللہ دیاں نہ شکریہ نہ کریا جے اے بیبیاں دی گل تانوں سنان لگا کیونکہ بیبیاں دے اندر بندیاں نالوں زیادہ نہ شکری دا عنصر پایا جاندا ہے نبی علیہ السلام نے فرمایا ایک دن میرے آقا علیہ السلام نے خطبہ کی کا ارشاد فرمایا ہے آقا علیہ السلام عید کا خطبہ ارشاد فرماندے نے بندیاں نوں بکرا خطبہ دیتا ہے او صحیح مقام تے بیبییاں نوں بکرا خطبہ دیتا ہے اے تے اسا ہور مسئلے کڈ لے کہ بیبییاں حضرت صاحب دے گھر عید پڑھن گیاں تے بندے عیدگاہ دے اندر مولوی صاحب دے نال عید پڑھن گے وجہ کی ہے حضرت جی بیبیاں عیدگاہ تے جان دی بندش کیوں لاؤندے ہو آمینہ دے لال علیہ السلام دا فرمان ہے پیارے آقا علیہ السلام نے فرمایا اے بندیو تسی بھی عیدگاہ وچ عید پڑھن آیا کرو عورتاں نوں بھی لے کے آیا کرو حتیٰ کہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا عید والے دن اپنے گھراں نوں تالے لا کے اپنے گھراں نوں بند کر کے عید پڑھن جایا کرو کوئی گھر دے اندر نہیں رہنا چاہیے میرے نبی دیاں صحابیات بیان کر دیا نے نبی علیہ السلام کے دور کے اندر اسی عید دی نماز پڑھن جایا کر دیا اگر کسی کو اپنا دوپٹہ نہ ہوندا اپنی گوانڈن کو موری چادر لے کے عید واسطے جایا کر دیا سن عید واسطے جاندیاں خواتین تے پابندی نہ لایا کرو اور اے عورتاں آمینہ دے لال علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا خطبے کا موقع تے آمینہ دے لال علیہ السلام حضرت
वाला खुतबा दिता है, बीबियों को वखरा खुतबा इरशाद फरमा रहे हैं। आमिना दे लाला अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं, औरतों में जहन्नम के अंदर औरतों की कसरत देखी है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने बयान किया है, मैं जहन्नम के अंदर औरतों की कसरत देखी है। महबूब सोना इरशाद फरमाओ, बीबियां कसरत के नाल जहन्नम में क्यों जान गियां? इन्हां दा कसूर की है, इन्हां दी खता की होएगी? अल्लाह इन्हां नूं जहन्नम अंदर पा देणगे। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सब तो बड़ी खामी है अल्लाह दियां भी नाशुक्रियां ते खामद दियां भी नाशुक्रियां। नाशुक्री ना करया करो, हर हाल के अंदर अल्लाह की शुक्रगुजारी करया करो। अल्लाह ने जेड़ियां सावां दित्तियां ने गुजार रहे हो, अल्लाह के शुक्रगुजार बंदे बन के गुजारिया करो। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम नु इस बीबी ने सवाल कीता ते कहंदी है, सोहणिया दुआवां कर दे अल्लाह बीमारी को शिफावां अता कर दे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, बीबी जन्नत ले ले, बीबी की ले ले, जन्नत ले ले। ते कहन लगी, सोहणे महबूब अलैहिस्सलातु वस्सलाम जी, जे तुसी कहंदे हो मैं मन लैनी हां, लगदे हथी एक होर हदीस सुन लो। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा जवानी के अंदर अपनी जिंदगी के अंदर अखां को नबीना हो जाए, अखां दा नूर मुक जाए, अल्लाह दा शुक्र अदा कर दे, अखां दा नूर मुक जाए, कोई गल नहीं, दुआए करया करो अल्लाह साडे दिलों दे नूर नूं खत्म ना फरमाए। अखां दा नूर मुक जाना कोई बड़ी बात नहीं, बड़ी गल ए बंदे दे दिल दा नूर मुक जाए। अल्लाह किसी के दिल के अंदर हनेरे ना करे, अल्लाह साडे दिलों को रोशन फरमा दे, अल्लाह अपने कुरान नाल रोशन फरमा दे, अपने महबूब दे फरमान नाल रोशन फरमा दे। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ये बंदा अखा तो नबीना हो गया है, भावे बंदा है ते चाहे बीबी है। अल्लाह ने जन्नत कली मर्दां वास्ते नहीं रखी, अल्लाह ने औरतों को भी जन्नत अता करनी है। एक बीबी कहने लगी, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम के सामने इन्हें सवाल रखा, आंदी है, सोहणे महबूब अलैहिस्सलातु वस्सलाम जी, मर्दां नूं कहंदे हो जन्नत विच जाणगे, इन्हां नूं जन्नत च बड़े मुकाम मिलणगे, असीं बीबियां भी बड़ा जन्नत विच जावांगियां, सानूं अल्लाह मुकाम की अता फरमाएगा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं, अल्लाह नेक औरतां नूं, नेक बीबियां नूं जन्नत दे अंदर जन्नतियां हूरां दा सरदार बना देवेगा। इन्हां नूं जन्नत दियां सरदारियां, हूरां दियां सरदारियां अल्लाह अता फरमा देगा। आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा अखां तो नबीना हो जाए, इहदी अखां दा नूर मुक गया, दिल दे अंदर चानण है, अखां तो बेनूर है, अखां तो नबीना हो गया। आमिना दे लाल फरमाते ने, इन्हें जनाब बीमारी दे अंदर शुक्र कीता है, इन्हें कदे अल्लाह दे नाशुक्री वाले कलमे नहीं बोले, इन्हें कदे अल्लाह नूं नाराज करन दियां कोशिशां नहीं कीतियां, कदे इहदी ज़बान तो लफ्ज़ नहीं निकले। अगर साडियां बीमारियां सारियां साडे वास्ते ही रह गईयां ने, इहदे जुमले ना बोलिया करो, बीमारियां दे अंदर अल्लाह दा शुक्र अदा करया करो। आमिना दे लाल फरमांदे ने, ए अखां तो नबीना अल्लाह दा शुक्र करदा है, अल्लाह इनू इहदे शुक्र दी वजह तो, अल्लाह इनू इहदी फरमा बरदारी दी वजह तो, अल्लाह दी रिज़ा दे उत्ते इहदी रिज़ा दी वजह तो अल्लाह इनू नाल मौत दे जन्नत दे टिकट अता फरमा देगा। ए बीबी कहंदी है, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम नु, सोहणिया फिर दुआवां करो अल्लाह मैनू जन्नत अता कर देवे। बीमारी रवे, बीमारी रहनी चाहिए, लेकिन मैनू हुण दौरे पैंदे ने, जदों दौरा आउंदा मैं बेहोश हो के डिग पैंदी हां, कदी मेरा सतर भी खुल जांदा है। प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम जी, मेरी तुहाडे अगे रिक्वेस्ट है, अल्लाह कोलों दुआ करो, अल्लाह मैनू बीमारी दे अंदर जदों मैनू दौरा आवे, मेरा सतर लोकां कोलों महफूज रखे।
بیماری نہ جائے مینوں اس بیماری دے بدلے جنت چاہیے. یہ کون لوگ نے؟ یہ وہ لوگ نے جنہوں نے اللہ دی توحید نو منیا ہے. یہ وہ لوگ نے جنہوں نے اللہ دے وعدیاں تے یقین کیتا ہے. انہاں لوکاں دے متعلق ایسیاں بیبیاں تے بندیاں دے متعلق اللہ دا قرآن اعلان کرتا ہے. اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا. وہ لوگ جنہوں نے ایک گل کی ساڈا رب اللہ ہے, جنہوں نے اللہ دے نال پکیاں لا لیا. ثم استقاموا پھر وہ تے ڈٹ جاندے نے, پکے ہو جاندے نے. فرمایا تتنزل علیہم الملائکہ, انہاں دی موت دے ٹائم ہوندے نے انہاں تے آسماناں تو فرشتیاں دا نزول ہوندا ہے. تے فرشتے آ کے کی آندے نے اللہ تخافوا, تانوں ڈرن دیاں ضرورتاں نے, ولا تحزنوا, نہ غم کرن دیاں ضرورتاں نے. ابشروا بالجنہ, اللہ نے تانوں جنت دیاں بشارتاں دے دتیاں نے. اوہی جنت التی کنتم توعدون, جیسے جنت دے وعدیاں دی خاطر تسی اپنیاں جاناں بھی اللہ واسطے نچھاور کر چھڑیاں نے. اے توحید دی دولت دی نعمت ہے, اے اللہ دے نال پکیاں لاؤن والیاں دی گل ہے. ہن پکیاں اللہ دے نال بھاویں بندے لاون بھاویں عورتاں لاون, جیڑا بھی لائے گا اللہ انہوں سرے ضرور عطا کرتا. بی بی فرعون دے گھر دے اندر رہن والی, کیا خوبصورت انداز ہے. اللہ نے اودا انداز قرآن اندر نقل فرمایا. 28واں پارہ سورۃ التحریم, اللہ کے نام فرماندے نے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون. اللہ نے قرآن چ مثال بیان کی ہے, انہاں لوگاں واسطے مثال بیان کی ہے جڑے ایمان والے نے, ایمان لے کے آئے نے. ایمان والیاں واسطے مثال ہے, کدی مثال اللہ نے بیان کی ہے. اللہ فرماندے نے امرأۃ فرعون, فرعون دی بیوی دی مثال اللہ نے بیان کی ہے. فرعون دی بیوی سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا, یہ وہی خاتون ہے جدن موسیٰ علیہ السلام ایج ٹوکری دے اندر کرتے کرتے فرعون دے محلات تک پہنچے. انہیں اٹھایا فرعون دے گھر دے اندر رہن والی, فرعون دا اعلان ہے انا ربکم الاعلی. اے لوکاں نوں کہندا مینوں اپنا رب سمجھو, میں تہاڈا سب تو اونچا رب ہاں. فرعون دے گھر رہن والی جدن موسیٰ علیہ السلام دی ٹوکری, موسیٰ علیہ السلام چھوٹا جا بچہ دے گھر آیا ہے. یہ بی بی ہے, یہ فرعون نو آکھیا عسیٰ ان ینفعنا. اللہ فرماندے نے وقالت امرأۃ فرعون, فرعون دی بیوی کہندی ہے لا تقتلوہ, اینو قتل نہ کرو, قرۃ عین لی ولک, اینو قتل نہ کرو, یہ میری آنکھاں دی بھی ٹھنڈک ہے, تیری آنکھاں دی بھی ٹھنڈک ہے. لا تقتلوہ, اینو قتل نہ کرو. عسیٰ ان ینفعنا, قریب زندگی دے اندر بچہ سانوں کو فائدہ عطا کر دے. او نتخذہ ولدا وہم لا یشعرون, یا اسی اینو اپنا پتر بنا لینے ہیں, اپنے گھر رکھ لینے ہیں, آہوں فائدے دینے لگے. اے موسیٰ علیہ السلام دی آمد اس گھر دے اندر اس گھر نوں فائدہ دینے لگی ہے, اس بی بی نوں فائدہ ہونے لگا ہے. عمراں گزر گئیاں فرعون دے نال, اینوں گلاں موسیٰ علیہ السلام دیاں سمجھ آ گئیاں. موسیٰ علیہ السلام دی دعوت فرعون دے محلہ تک پہنچ چکی ہے. اس خاتون نے کلمہ پڑھیا, مسلمان ہو گئی ہے, یہ مسلمان ہوئی ہے, یہ اسلام دا پتہ لگا ہے. فرعون اینوں بلاتا ہے, فرعون دے نال تنہائی چ گل کردا ہے, سمجھاؤਣ دیاں کوششاں کردا ہے.
دیکھ بڑیاں عزتاں نے ساڈیاں چودراں بڑیاں نے اسی تے سرداراں بادشاہاں ساڈے گھر دے اندر رہ کے تو ساڈے مخالف دے کلمے پڑھدی پھرنی ہے بی بی کہندی ہے مینوں گل سمجھ آ گئی ہے ہن میں تیری گل نوں نہیں مننا گی جو موسیٰ نے آکھیا اودے تے میں ایمان لے آئی ہاں میں اللہ پاک دی توحید نوں سمجھ چکی ہاں میرا یہ یقین ہو چکے ہے اس کائنات دے اندر اللہ تو علاوہ اعلیٰ رب کوئی ہے ہی نہیں میں تو یقین ہو چکے ہیں میں کیویں چھڈ سکنی ہاں موسیٰ علیہ السلام دی دعوت نوں انہیں بڑا سمجھایا بڑے طریقیاں دے نال بڑے فال دے نال سمجھان دی کوشش کیتی ہے پر اے جناب کسے طریقے جناب آسیہ سمجھ دیا نہیں اے دوسرے حربے تے اتر آئے انہیں اپنے ظلم والے طریقے آزمانے شروع کر دیتے نوبت اتوں تک پہنچ چکی ہے سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہا نو اینج سولی تے لٹکایا ہے ماں آسیہ سولی تے لٹک رہی ہے اور برک شاپ پاڑے ہو ذرا او منظرہ بڑی آنکھاں دے اندر لیا کے دیکھو تے صحیح اسلام تو انو ایتھے چوڑیاں تے پیا لب گیا مینوں تینوں اس دین دی قدر کی ہوئے مینوں تینوں اللہ دی توحید دی قدر کی ہوئے مینوں تینوں نبی پاک دی شریعت دی قدر کی ہوئے اسی تے اپنے بچیاں دے بیاہاں تے باجے بھی بجا لینے ہاں اسی اپنے مرنے تے کل ساتے 40 بھی کر لینے ہاں اسی اللہ دی توحید نو چھڈ کے اللہ کلے نو چھڈ کے اللہ دی مخلوق دیاں ٹھیریاں تے جا کے اپنے متھے بھی رگڑ لینے ہاں توحید دیاں قدراں پوچھنیاں نہیں اس آسیہ نو پوچھ کے سولی تے لٹک رہیاں نے تے فرعون دیکھدا کیے آسیہ دے لباں تے اینج مسکراہٹ نمودار ہوندی ہے فرعون کہندا بی بی پاگل ہو گئی ہے اے دیوانی ہو چکی ہے تے مائی آسیہ سولی تے لٹک رہی ہے اللہ نے مائی آسیہ دا سولی تے لٹکنا مثال بنا دیتا ہے بندہ پاویں مرد ہوئے یا عورت ہوئے جیڑا اللہ واسطے مرن دا ارادہ کر لیندا ہے کھلوندا زمین تے اللہ جنت اندر ایدے محل بخا کے ماردا ہے ماں آسیہ رضی اللہ تعالی عنہا اللہ نے مثال بیان کی تھی ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ اللہ میریاں ہن تکلیفاں سہ کے اللہ میریاں ہمتاں جواب دیندیاں جا رہی نے اللہ ہن میریاں طاقتاں جواب دے چکیاں نے اللہ ہن میں ایدیاں کدے ظلم دا مقابلہ نہیں کر سکدی اللہ ہن تے اینڈی ہو گیا اللہ ہن میرے اندر تکلیفاں برداشت کرن دی طاقت نہیں عرشاں والیاں مالکا ہن میریاں دعاواں نیڑے ہو کے سن لے اللہ میں تیرے کول آ رہی ہاں اللہ مینوں جنت اندر میرا محل دکھا دے رب ابن لی انک بیتا فی الجنہ کدی کلیا بے کے اپنے اللہ کو جنت دے سوال دے کریا کرو کدی اپنے اللہ کو جنت منگیا دے کرو اے میں منگیا کرو جنہیں ماں آسیہ نے اللہ کو منگی ہے سارا جہان چھڑ دیتا ہے اپنا سٹیٹس چھڑ دیتا ہے اپنے محلات چھڑ دیتے ہیں اے ملکہ اے جناب خاتون اول انہیں سارے جہان نو چھڑ دیتا ہے اگر نہیں چھڑیا تے عرشاں والے اللہ دی توحید نو نہیں چھڑیا اے زمین تے سا دے رہی ہے کام اللہ دے حوالے کر رہی ہے اللہ نے یہ مثالاں قرآن اندر بیان کی دیا اللہ فرماندے نے سونیا اے دیاں مثالاں بیان کر دیو ایمان والے واسطے دی مثال نو بیان کرو اے دیاں دعاواں اللہ نے بیان کیتا ہے آندی اللہ میرے واسطے جنت اندر محل بنا دے اللہ فرماندے نے آسیہ جنت اندر محل بنے گا وی بنیا محل تینوں بخاواں گا وی اینج آسمان تو پردے ہٹ جاندے نے عرشاں والے نے سارے پردے ہٹا دیتے اور انداز کیے جدوں جڑے لوگ دنیا تو جاندے نے اللہ اپنے قرآن اندر انہاں دا آخری انجام بیان کردا ہے بندہ ساری عمر اس زندگی دے پیچھے بھجدا ہے اس زندگی دیاں
سہولتوں واسطے بھجدا ہے تے جناب آخر تھک کے مٹی کے حوالے ہو جاتا ہے سجنا موت ہوئی مرن لگے تیریاں تھکاوٹاں اللہ نو راضی کردیاں ہویاں ہون اے بی بی تھک چکی ہے عرشاں تو آواز آتی ہے یا ایتھا النفس المطمئنہ اے مطمئن روح اے مطمئن جان تو اپنی ساری زندگی میرے نامے لا دیتی کوئی خلاف شکوہ نہیں کیتا ارجع الى ربک راضیۃ مرضیہ آتے تو جنت محل بنا دئیے آتے تو رب تے راضی عرشاں والا تیرے تے راضی ہو چکے ہے سیدہ آسیہ رضی اللہ تعالی عنہا دے متعلق اللہ دا قرآن اعلان کرتا ہے اے بی بی دعا کر دیے رب ابنی عندک بیتا فی الجنہ اللہ میرا جنت دے اندر محل بنا دے ونجنی من فرعون اللہ نالی مینوں فرعون دے ظلم کو نجات عطا کر دے اللہ مینوں فرعون کو نجات دے دے اللہ فرعون کو مینوں نجات چاہیے وہ ہماری اللہ اے دے سرداراں کو اے دے جلاداں کو مینوں نجات عطا کر دے ونجنی من القوم الظالمین الفاظ ادا کی تیرے آسمانہ وال نگاہ اٹھیاں نے جنت محل کا دیدار ہو رہا ہے نال ہی ملک الموت آ گیا ہے یہ روح پرواز کر جاتی ہے بی بی ہمیشہ واسطے اللہ دے جنت دے مہمان بن جاتی ہے انا للہ و انا الیہ راجعون پر ثابت ہے کیتا ہے جان چاہتی ہے چلی جائے پر اللہ دی توحید دا سودا بولو نہیں کرنا کدے اللہ دے حکم دا سودا نہیں کرنا اللہ واسطے مر کے دیکھو تے صحیح مرنا تے بڑی دور ہے دن دے اندر 5 نمازاں واسطے اللہ واسطے ٹائم دے کے دیکھو تے صحیح مرنا تے بڑی دور ہے مرنا کنے ویکھیا موت ایتھے کسے نوں آکھو نا اللہ دے ایمان دی موت عطا کردا ہے تے نال پتہ کیوں تے استغفر اللہ اورے مرنا نہیں کسے نوں آکھا تو مر جانا ہے کسے کہہ کے دیکھو تے کی آندا آگوں اللہ معاف کرے میں کہوں اچھا تو شیطان نال پگ بٹھا کے آئے کوئی مطلب مرنا تے ہے آپ دعا کر اللہ منو ایمان دی موت عطا کرے موت بڑی گاہ دی گل ہے اے نہیں اللہ تذکرے قرآن اندر محفوظ نہیں کرتے انہاں لوگاں نے انہاں عورتاں اور انہاں خواتین نے اپنی جاناں تک اپنے اللہ واسطے نچھاور کر دتیاں اللہ نے مثالاں قرآن وچ بنا دتیاں اللہ منو اور تانوں دین کے نال وفا کرن دی توفیق عطا فرمائے توحید کے نال وفا کرن دی توفیق عطا فرمائے زندہ رکھے اسلام تے موت ایمان والی عطا فرمائے وما علیہ البلاغ